میں ہو جاؤں بخشیش دلائک یقیناً جی لگ جان دو چار پھیرے مدینے خدایا بنا دے کوئی سامان ایسا. بڑا خوبصورت شعر ہے کہ میں ہر آن والے پوچھنا ہروں کے تم آیا آباد بوے چوکی میں ہر آن تو ارزاں سنائیا کہ مصطفیٰ تو ارزاں سنائیا او کیویں وقت گزرے نے تیرے مدینے خدایا بنا دے سامان ایسا. اور جو میں اس بوبے تے خطا مان جاوے او دے نیڑے او تے بلا کوئی نہ آوے جمیا نہیں ایسا کوئی لال ماری جمیا نہیں ایسا جڑا تیرے نوکر پھیرے مدینے خدایا بنا دے کوئی سامان ایسا.